علی امین دی اسلام آباد توں سرکاری حکام توں طویل ملاقات ہوئی، جتھے جیمرز لگے سی۔ پی ٹی I نے وزیر اعلیٰ کے پی علی امین گنڈا پور دے 8 گھنٹہ غائب رہن تے منظر عام تے آن توں بعد بیان جاری کر دتا۔ تحریک انصاف دی جانب توں جاری بیان وچ کہیا گیا ہے کہ علی امین گنڈا پور دی اسلام آباد وچ سرکاری حکام دے نال طویل ملاقات ہوئی، جدے صوبے دی امن و امان دی صورتحال تے تبادلہ خیال کیتا گیا۔ پی ٹی I دے مطابق ملاقات جتھے سی، اوتھے جیمرز لگن توں موبائل سروس معطل سی۔ ایس توں قبل وزیر اعلیٰ تے انہاں دے سٹاف توں کوئی رابطہ نہ ہون تے پی ٹی I رہنماواں نے الزام عائد کیتا سی کہ وفاقی حکومت نے وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور نوں حراست وچ لے لتا ہے۔ قائد حزب اختلاف عمر ایوب نے کہیا سی کہ علی امین گنڈا پور توں رابطہ ختم ہو چکا۔ وفاقی حکومت تے اسٹیبلشمنٹ نے انہاں نوں چائے دے کپ تے مدعو کیتا سی۔ اسلام آباد جلسے چ پی ٹی I رہنماواں دے خلاف دہشت گردی دا مقدمہ۔ اسلام آباد جلسے چ پاکستان تحریک انصاف دے رہنماواں دے خلاف دہشت گردی دا مقدمہ درج کر لتا گیا۔ اسلام آباد دے تھانہ نون وچ پی ٹی I رہنماواں دے خلاف مقدمہ درج کیتا گیا۔ مقدمے دے متن دے مطابق پی ٹی I رہنما شعیب شاہین تے عامر مغل دی ہدایت تے روڈ بلاک کیتا گیا تے پولیس تے ڈنڈا تے پتھراں توں حملہ کیتا گیا۔ مقدمہ انسداد دہشت گردی ایکٹ سمیت 11 دفعات دے تحت درج کیتا گیا۔ گزشتہ شب پولیس نے پارلیمنٹ ہاؤس دے اندر توں پی ٹی I دے متعدد رہنماواں نوں اسلام آباد جلسے دے حوالے توں بے ضابطگیاں دے الزام وچ گرفتار کیتا سی۔ گرفتار رہنماواں شیر افضل مروت، شیخ وقاص اکرم، عامر ڈوگر، زین قریشی، احمد چٹھہ، یوسف خان، جنوبی وزیرستان توں رکن اسمبلی زبیر خان تے دیگر شامل نیں۔ بیرونی فنانسنگ توں ناکامی تے I am F executive board توں قرض موخر ہون دا امکان۔ اعلیٰ سرکاری ذرائع نے تصدیق کیتی ہے کہ پاکستان نوں اپنا دستخط شدہ letter of intent I am F دے ایگزیکٹو بورڈ نوں بھیجنا ہوئے گا، جدے تے ایس تحریری وعدے دے نال 37 ماہ دے ای ایف ایف دے تحت 7 ارب ڈالر دی منظوری تے غور کرن دی درخواست ہوئے گی کہ حکومت پاکستان فنڈ پروگرام دی تمام متفقہ شرائط دی تکمیل کرے گی۔ ہن تک پاکستان 18 ستمبر 2024 تک I am F دے ایگزیکٹو بورڈ دے ایجنڈے چ موجود نہیں۔ اسلام آباد، I am F دی جانب توں نشاندہی کردہ 2 ارب ڈالر دے مالیاتی فرق تے دو طرفہ قرض دہندگان توں یقین دہانیاں حاصل کرن لئی آخری کوششاں کر رہیا ہے۔ اگر ایہہ جاری ہفتہ بغیر تصدیق دے گزر گیا تے فیر 7 ارب ڈالر دی توسیعی فنڈ سہولت تے فنڈ دے ایگزیکٹو بورڈ توں منظوری حاصل کرن دا امکان گھٹ ہو جائے گا۔ وزیر اطلاعات پنجاب دی مفتی قوی نوں وینٹی نمبر پلیٹ سکیم دا سفیر مقرر کرن دی تردید۔ سماجی رابطے دی ویب سائٹ ایکس تے اپنی پوسٹ وچ محکمہ ایکسائز دی جانب توں مفتی قوی نوں وینٹی نمبر پلیٹ سکیم لئی سفیر مقرر کرن دی خبر دی تردید کردے ہوئے لکھا ہے کہ پنجاب حکومت دی جانب توں ایسی کوئی تقرری نہیں کیتی گئی۔ اپنی پوسٹ وچ انہاں نے لکھیا کہ محکمے وچ موجود کسے شخص نے بغیر اجازت ایسی حرکت کیتی ہے تے ایس دے خلاف ایکشن لتا جائے گا۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے کہیا کہ محکمہ ایکسائز دی جانب توں مفتی قوی نوں وینٹی نمبر پلیٹ سکیم لئی سفیر مقرر کیتے جان دے معاملے تے وزیر اعلیٰ پنجاب نے سخت نوٹس لتا ہے۔ واضح رہوے کہ محکمہ ایکسائز پنجاب نے وینٹی نمبر پلیٹ سکیم آئندہ ہفتے توں شروع کرن دا اعلان کر رکھیا سی۔